نہایت قابل احترام عزیز دوستوں ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ علماء کرام، قرائے کرام تمہارے سامنے اسٹیج پہ موجود ہیں۔ میں حضور صلی اللہ علیہ وسلم دا معراج اج کل پڑھدا ودا نواں لکھے تو حضرات کو سناونا چاہنا۔ سارے حضرات بلند آواز نال نماز والا درود پاک پڑھ سکے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یہ مدرسہ، مسجد، ہسپتال اللہ رب العزت ایک کامیاب و کامران فرماوے، آمین اکسو۔ ایک جیڑا عرشاں اتے جاوے، سبحان اللہ، تھوڑی جی اونچی آنکھو سبحان اللہ، کوئی پابندی نہیں، چھکی آنکھو سبحان اللہ، ڈرو نہ، زور دیا کو سبحان اللہ۔ ایک جیڑا عرشاں اتے جاوے، جیڑا عرشاں اتے جاوے، تے سدرا تو گزر جاوے، سنے رب نال الواوے، اکو رب دا حبیبا بھل جیڑا۔ آپ کو یار سبحان اللہ، چھکی آپ کو سبحان اللہ۔ اے جیڑا عرشاں اتے جاوے، جیڑا عرشاں اتے جاوے، تے سدرا تو گزر جاوے، سونے رب نال الواوے، اکو رب دا حبیبا بھل۔ اے گل اپنی وی منواوے، اے گل اپنی وی منواوے، پنجا دیاں پنج او کرواوے، تے راتوں رات آوے جاوے، اکو رب دا حبیبا بھل جیڑا۔ میں تو پہلے آگے تو سا ڈرو، چھکیا کو سبحان اللہ، بلند والوں خود رہو سبحان اللہ۔ اے جیڑا جدا عرش تے گئے محبوب خدا، اس معراج دی رات دے کیا کہنے، موسیٰ تو گئے کوہ طور اتے، پر اس ملاقات کے کیا کہنے، جب آپس میں گل بات ہوئی اس سونی بات کے کیا کہنے، طیب ہے ملائکہ بول پڑے ایسی سوغات کے کیا کہنے، جیڑا عرشاں اتے جاوے، تے سدرا تو گزر جاوے، اکو رب دا حبیبا بھل جیڑا عرشاں۔ بلند آواز نال سبحان اللہ۔ بہت ہی پیاری گال کرے دا پیا، توجہ کرے سو۔ مسجد اقصی پہلی منزل، جتھیا جی سارے انبیاء شامل، جندے نہیں انتظارا بچ، جندے نہیں انتظارا بچ، قطاراں گھر قطاراں بچ، جندے نہیں انتظارا بچ، قطاراں در قطاراں بچ، اکو رب دا حبیب آدھن۔ سارے آکو رب دا، آکو رب دا
حبیبادن ایکو رب دا حبیبادن جیڑا عرشاں اتے جاوے آکھے آدم صفی اللہ تے ابراہیم خلیل اللہ آکھے آدم صفی اللہ تے ابراہیم خلیل اللہ کہ ابراہیم خلیل اللہ کہ آج خیر الانام آگئے کہ آج خیر الانام آگئے جو بن سب دا امام آگئے کہ آج خیر الانام آگئے جو بن سب دا امام آگئے ایکو رب دا یار آنکھوں مہربانی کرو میں نہ لکھوا گنو آنکھوں سبحان اللہ حضور صلی اللہ علیہ وسلم دا نا ہے سارے بلند آواز نال آنکھوں ذرا سبحان اللہ ایکو رب دا حبیبا دے جیڑا عرشاں اتے جاوے جیڑا عرشاں اتے جاوے کا مرحبا آدھے کھڑے صلی علی آدھے کون جہاں ہنسی آیا کون جہاں آپ یار سبحان اللہ بلند آواز نال سبحان اللہ ملائکہ دیکھنے کیا دیکھنے یہ کون جہاں ہنسی آیا یار میری گزارش ہے جڑے ساتھی ان تے ٹردے پھردے کھڑن لموں کھڑن اڈھو کھڑن پچادو کھڑن مہربانی کر کے جلسہ گاہ چاہ ونجن پروگرام شروع تھی چکے حضرات پہنچن والے انشاءاللہ مختصر جیاں پروگرام ہونے حضرت ہونے انشاءاللہ بیان کرنے یہ کوئی بیان نہیں صرف حضرات دی انتظار ہے تو حضرات کو گزارش ہے جلدی جلدی جلسہ گاہ چاہ ونجو اے کون جہاں ملائکہ دے کھڑن اے کون جہاں ہنسی آیا اے سونا ماہ جبی آیا ایکو رب دا حبیبا دے جیڑا عرشاں اتے جاوے جتھا نوری انتہا بشر دی ہوں دی ابتدا بشر دی ہوں دی ابتدا جبریل آکھے اے پر جل دے جبریل آکھے توجہ جبریل آکھے اے پر جل دے اتھوں اگے جڑا چل دے جبریل آکھے اے پر جل دے اتھوں اگے جڑا چل دے ایکو رب دا حبیبا دے جڑا عرشاں اتے جاوے جڑا عرشاں اتے جاوے اے روشن ماضی حال اسدا تے مستقبل کمال اسدا سبحان اللہ ذرا ٹھیک کیا کچھ سبحان اللہ اے روشن ماضی حال اسدا توجہ کرے سو یہ فکرہ تھوڑے بارے ہے یہ امت دے بارے ہے ذرا ٹھیک کیا کو سبحان اللہ مفتیان کرام علماء کرام سٹیج تے موجود ہیں سارے آکو حضرت تساں بلند آواز نال سبحان اللہ بڑی عجیب گال کرن لگا روشن ماضی حال اسدا تے مستقبل کمال اسدا نبی آکھن نفسی نفسی نبی آکھن نفسی نفسی علی آکھن نفسی نفسی آواز آسی امتی امتی آواز
سی امتی امتی اکو رب دا حبیبا دل میں نے زور تو بھی صدقے تھوڑی چوپ تو بھی صدقے مطلب کو پہلے آ کے ڈر رہو نا زور دیا کو ذرا سبحان اللہ ٹھیک کیا کو سبحان اللہ بلند آواز نال سبحان اللہ او جیڑا عرشاں انہوں پاک محمد کہندے نہ لوگو جیڑا پتھرا تو کلمے پڑھاوے کرے انگلی اپنی چن دے ور چن دو ٹکڑے ہو جاوے ہوے جابر دے در مہمانی روٹی دودی لشکر کھاوے اے طیب اس دا امتی ہے جے کو رب عرشاں تے بلاوے نبی آکھن نفسی نفسی آواز آسی امتی امتی ایکو رب دا حبیبا دل جیڑا عرشاں اتے جاوے اللہ نال ملاقات کھائیے توجہ کرے سو کیا کو سبحان اللہ سنے رب نال ملاقات ہوئیے تیول سونی گل بات ہوئیے او منظر کے جیاں ہو سی او منظر کے جیاں ہو سی جتانا کوئی پیا ہو سی او منظر کے جیاں ہو سی جتانا کوئی پیا ہو سی ایکو رب دا حبیبا دل جیڑا عرشاں آنکھو سبحان اللہ بلند والا آنکھو سبحان اللہ جیڑا عرشاں اتے جاوے صحابہ دے اے گھر دیکھے معراج والی رات حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ دے محلات ڈٹھن گھر ڈٹھن آنکھو سبحان اللہ صحابہ دے اے گھر دیکھے نظارے خوب تر دیکھے عجب رب دا امر دیکھے عجب رب دا امر دیکھے عروج اعلی سفر دیکھے عروج اعلی سفر دیکھے ایکو رب دا حبیبا دل جیڑا عرشاں اتے جاوے تے سدراتوں گزر جاوے سنے رب نال الواوے ایکو رب دا حبیبا دل جیڑا عرشاں آخری گال کرنا پیا کیا کچھ ذرا سبحان اللہ بلند آواز نال کو سبحان اللہ آخری گال تے بڑی پیاری گال پیا کرنا سفر معراج سبحان اللہ سفر معراج سبحان اللہ سفر معراج سبحان اللہ ونی کیا شان اللہ اللہ طیب ایشان تو صدقے طیب ایشان تو صدقے طیب ایشان تو صدقے مہما میزبان تو صدقے طیب ایشان تو صدقے مہما میزبان تو صدقے ایکو رب دا حبیبا
جیڑا عرشاں اتے جاوے تے سدرا تو گزر جاوے سونے رب نال الواوے ایکو رب دا حبیب اے گل اپنی وی منواوے پنجا دیاں پنج او کرواوے تیرا تو رات آوے جاوے ایکو رب دا حبیب جیڑا عرشاں اتے جاوے تے سدرا تو گزر جاوے